پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ جنہاں لوکاں دا مقصد سچا، سچا اور اچا ہوندا ہے اس کو لکھ دبانے دی کوششاں ہون لیکن او دب نہیں ہکدا، بلکہ خالق حقیقی شر وچوں بھی خیر دا پہلو کڈ کھندا ہے۔ بھارت سن کشمیر میں چلنے والی آزادی دی مقدس اور ہمگیر تحریک کو دہشت گردی دا رنگ دے کے اس کو عالمی سطح تے بدنام کرنے دی لکھ جتن کرنا تھی علاوہ کشمیریاں اور پاکستانیاں دے بچکار غلط فہمی پیدا کر کے پیڑ بانے دی ناکام کوششاں کیتیاں، لیکن او خوب سے باطن دا بت اس ویلے دھڑام نال چڑھ گیا جدوں پاکستان دے وزیر خارجہ بلاول بھٹو زرداری ہوراں سن شنگھائی تعاون تنظیم دے اجلاس وچ بھارت دی سرزمین اتے اپنی تقریر اور ذرائع ابلاغ دے نمائندیاں کو کرارا جواب دیتا۔ انہاں سن کشمیر دے حوالے نال اپنے بیان وچ حریت پسند کشمیری عوام دے جذبات و احساسات دی حقیقی معنی وچ ترجمانی کیتی ہے۔ انہاں سن بنگار کے آخیا کہ جدوں تک بھارت 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر آئینی اقدامات کو واپس نہ کنسی اس ویلے تک اس دے نال کسے بھی قسم دی گل بات نہ ہوسی۔ انہاں سن اپنے بیان وچ آخیا کہ 5 اگست 2019 دے اقدامات نہ صرف بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دی قرارداداں بلکہ دو طرفہ معاہدے دی کھلی خلاف ورزی ہے۔ کل جماعتی حریت کانفرنس سن پاکستانی وزیر خارجہ دے بیان دی تعریف کردے ہویاں اس کو حق کی خود ارادیت دے حصول دی منصفانہ جد و جہد وچ مصروف کشمیریاں واسطے تقویت اور حوصلہ افزائی دا باعث قرار دیتا ہے۔ انہاں آکھیا کہ پاکستانی وزیر خارجہ دے بیان تھی ایک گل دین دوپہرے دی طرح واضح ہو گئی ہے کہ پاکستان نہ صرف تحریک آزادی کشمیر دا ایک فریق ہے بلکہ ایک قابل وکیل بھی ہے۔